انہیں قریب آ کے پوچھا دو لاشاں کدیاں نے؟ سیدہ زینب فرما دیا میں پردیساں دے پتراں دیاں لاشاں نے۔ انہیں پوچھا دو لاشاں کدیاں نے؟ فرما دیا میرے ویر حسین دے پتراں دیاں لاشاں نے۔ انہیں پوچھا او کون جڑا نیدے تے قرآن پڑھی جاندا ہے؟ فرما دیا میں پردیساں دا ویر نوجوانے آنا بلا ٹوری جا رہے آؤ۔ سیدہ زینب فرما دیا ساڈا پوچھن والے آؤ تے جاندی باری دس جا تو کون ہے؟ انہیں اپنے چہرے تے نقاب بتایا، فرمایا تُد غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھنے آیا اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہایا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان چ جدو قربانی پیش کر دیتی نوجوانوں کربلا دے میدان دے بعد بھی ایک کربلا ہے جدو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی لاش مبارک تے گھوڑے تے دوڑ دے سننا آمتانو کربلا دا نچوڑ سنا دے وہاں اس ویلے خیمے چ سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی آئیو خالی نہ جایا جو کچھ لے کے جایا۔ میری ملت نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ مکہ تو ٹریا مدینہ تو ٹریا مکہ تو کربلا تو قربانیاں تے کوفے دا بازار تے کوفے تو ملک شام تے دمشق دے قید خانے تے اتھو مڑ مدینہ۔ امام زین العابدین میں فرما دینے 6 مہینے گزر گئے۔ انہاں 6 مہینے جو فرما دینے میں اپنی زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھے آؤ۔ اتھے سبحان اللہ کہہ رہی سے 6 مہینے دا سفر انہیاں قربانیاں تے مصیبتاں۔ امام زین العابدین فرما دینے پورے سفر چ میں اپنی زینب دا ایک تہجد دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھے آؤ۔ اتھے خوشی آجے تے سجدہ بھول گئے، غم آگے تے سجدہ بھول گئے۔ انہاں نال وڈا غمگین کون سی پاس سجدے نہیں چھوٹے۔ آؤ میں تو ہنو دساں اثر دی نماز دا ویلا تے ایک یزیدی سیدہ سکینہ دے کان دیاں والیاں بھی کھو کے لے گیا، خیمے انہوں اگاں لا دیتیاں لانتیاں نے۔ سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر سلام پھیرے تے سکینہ کھلو کے جدی پھپھو ایک یزیدی میرے کنا دیاں والیاں لے گئے تے خون دا فوارہ نکلے آتیاں والے ہو۔ سیدہ زینب نے ادھر سلام پھیرے تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے۔ سیدہ زینب نے سکینہ نو گوچ لٹا کے دے فرما بی بی تو کون ہے؟ عرض کر دیا سیدہ میرا پانی قبول کرو۔ پانی وال بے کے رو پہیاں تے فرما دیا جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتے جاندے۔ عورت کہنے لگی لاجپال سیدہ میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا تے پہلے شہید حضرت حر دی بیویاں وہ اپنا خون دے کے کربلا چے حصہ پا گیا۔ سیدوں میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جائے۔ سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا، بڑی دیر پانی وال ویکھ دیاں رہیاں تے خیال آیا او زین العابدین بے ہوش انہوں پانی پلاواں کہ سکینہ نو پلاواں۔ فرما دیا سکینہ دے لبا نہ لگائے تو کہتی پھپھو امی میرا ویر بیمار پہلے انہوں پلا دیو۔ فرما دیا میں خیمے چے جا کے تے سر چکے زین العابدین دا تے گودی چرا کے فرما دیا اٹھ پترہ تو یتیم ہو گئے ہیں۔ زین العابدین نے کہنے لگے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں؟ فرما دیا اٹھوے پترہ ہوئی تو یتیم ہو گئے۔ پہلے زین العابدین پتر پانی پی لے، زین العابدین نے پیالہ ہٹایا، فرما دیا پپی اماں تُسا پانی پیتا کہ نہیں پیتا؟ فرما دیا وے پتر تو چھوٹا پہلے تو پی لے۔ عرض کی تھی پپی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے وہ تے میرے نالوں بھی چھوٹی ہے۔ سیدہ زینب فرما دیا پانی دا پیالہ لے تے میں سکینہ دے قریب آئی لباں دے نال پیالہ لگایا، سکینہ پانی دا پیالہ ہٹا کے فرما دیا نے پپی اماں
میرے ویر زین العابدین پلاؤ فرماتی میں پانی لے کے گئی ساؤ وہ کہندا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے رائیاں بالو کلیجہ پھٹ جا گئے سکینہ پانی دا پیالہ پھڑ کے کربلا وال دوڑ گئی سیدہ زینب فرماتی نہیں سکینہ کتھے چلی سکینہ اڑ کے کہنے لگی پھوپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میں اس گھر میں پانی پلانے چلی ہوں او تے میرے نال بھی چھوٹا ہے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ زمین تے ڈل گیا کربلا دی تپدی ریت نے تے پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرماندے نہیں کہ طاقت ہوندیاں او نظر نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ڈرے گئے او تین دنیا دے سائی نوجوانوں ادھر مغرب دی اذان دا بیلا تے نکاح دے رکھ کربلا چاہیا میں اور رات سناواں جڑی رات نبی دی آل تے بڑی ڈھاڈی رات سی آج جو پہلی رات ہے جڑی سیدہ زینب تے حضرت سکینہ نے امام حسین دے بغیر گزار لیے مغرب دی نماز پڑھی تے اندھیرا چھایا نا تے سیدہ زینب فرما دیا میرے کنہ چ حسین دی او آواز پہ گونج دی جدو آخری بیلے حسین خیمے چو نکل دیا کسی میری سکینہ دا خیال رکھا جا میری سکینہ دا خیال رکھا تیہاں دے پتران دے مون چم کے جان والے ہو سارے دے اللہ سلامت رکھے پر کسی دیڑے سونے نہیں جنہیں حسین دے لڑ لیتے سونے سے سیدہ زینب فرما دیا میں اپنے خیمے چ نگاہ دوڑاڑی تے سکینہ میں نو کدھر نظری نہ جاوے آپ فرما دیا میں دوسرے خیمے چ گئی تے سکینہ اتھے بھی کوئی نہیں آپ فرما دیا میں ڈھونڈ رہی ہاں تے ادھر عشاء دی آزانہ بھی ہو گئی ہاں تے رات گہری ہوگی پر سکینہ خیمے چ نہیں مل دی فرما دیا میرا کلیجہ کم دے سکینہ کتھے گئی کو لوگوں کلیجہ پھٹ جاتا ہے رات دا انے تیرا گہرا ہو گیا نا سیدہ زینب فرما دیا میں آوازاں پہ دیواں سکینہ نہیں سکینہ سکینہ بیٹی کتھے میں فرما دیا چاہنک میرا ذہن کھٹ گیا تے میں کربلا دے میدان والا دوڑی فرما دیا جد میں کربلا دے میدان چاہی تے ویکھیا نکی جی سکینہ رات دے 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 کربلا دے میدان چ بیٹھی ہے تے ریت پہ پھول دی ریت پہ پھول دی سیدہ زینب فرما دیا سکینہ کی بھی کرنی ہے کہنے لئے پھوپھی اماں میں اپنا ویر اصغر پہ ڈھونڈ نہیں ہوں ابو نے ایتھے کدھرے دفن کیتا سی سیدہ زینب جو کسی نے لا کے فرما دیا ویرانو ڈھونڈن والی ہے ویر ریتاں چ نہیں لبنے ہون اور تیرے ویر ریت بچ نہیں لبنے دوڑ کے جا کے سکینہ امام حسین دی اللہ تعالیٰ جتھا مارے تے لیٹ گئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ دی ایکی پہ کرنی کہنے لگی پھوپھی اماں توانو پتہ ماں پاپا بغیر نہیں سوندی نہ پاپا تے سینے تے سونے آئی ساؤں فرمایا نہیں سینے تے سون والی ہے نہیں قدمہ چ کیوں لیٹی ہے کہنے لگی سینہ ڈھونڈیا ملیا ہی کوئی نہیں ظالمہ میرے پاپا دے سینہ چلنی کر دیتا ہے تے سینہ نہیں ملیا پاپا دے قدمی لگ گئی سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہوں تے سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے چ پھر جاواں کہ وعدہ کرو سینے تے سلان آیا کرو گئی امام رہتے ماں پہ مقید کہ ویر مرنا ہے بیڑا بیلا شالا مرنا کوئی باپ کسے دے کہ اجڑ جادا جائے میلا سیدہ زینب ادھی رات ویلے سکینہ نو لے کے خیمے چاہیاں تھپکیاں دے کے سلایا
ادھی راتوں رات ڈلی تے سیدہ زینب فرما دیا نے مینوں خیال آیا جنگل بھی آوان ہے، کوئی جنگل دا جانور آ کے ساڑیاں لاشاں نو نقصان نہ دے۔ اس بی بی دا حوصلہ دے، علی دی بیٹی نے 71 لاشاں کٹھیاں کیتیاں۔ ہائے ہائے ہائے، واہ زینب تیرے حوصلہ تو صدقے جاواں، جنہ موقع تے عورتاں وین کر دیاں انہاں موقع تے زینب سجدے پہ کر دی۔ اس عورت نے 71 لاشاں دا ڈھیر لگایا۔ امام حسین دی تلوار پکڑی تے لاشاں دے ارد گرد چکر پیاں لگا دیاں، کدے قاسم وال ویکھ دیاں، کدے حسین وال ویکھ دیاں، کدے اکبر وال ویکھ دیاں تے کدے عباس وال ویکھ دیاں۔ ادھی رات رات ڈلی تے فرما دیاں میں ویکھیا ایک نقاب پوشت شتر سوار لگا آ رہے، آواز دے کے فرما دیاں میں آن والے آ ذرا دھیان نہ لامی، اگے مدینے دے شہزادے ستے ہوئے، نبی دے شیر ستے نے۔ انہیں قریب آگے پوچھے دو لاشاں کی دیوں نے، سیدہ زینب فرما دیا میں پردیساں دے پتراں دیاں لاشاں۔ انہیں پوچھے دو لاشاں کی دیوں نے، فرما دیا میرے ویر حسین دے پتراں دیاں لاشاں نے۔ انہیں پوچھے او کون جڑا نیدے تے قرآن پڑھی جاندا ہے، فرما دیا میں پردیساں دے ویر نوجوانے آنا بلا ٹوری جا رہے آؤ۔ سیدہ زینب فرما دیا ساڈا پوچھن والے آؤ تے جاندی باری دس جا تو کون ہے، انہیں اپنے چہرے تو نقاب بتایا، فرمایا تُد غریب دا نانا بچڑی، میرا پیرا ویکھنے آیا اس ویلے کتھے سینانا، جدو اصغر گیا ترہایا۔ مار آواز نبی نے اگوں اے فرمان سنایا، تُد غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا۔ کملی والے بھی آئے، کملی والے دوترے دیا قربانیاں تے دوتری دیا وہ شجاعتہ تے ہمتہ ویکھن آئے۔ اور رات گزری جی میں گزری، لمبی رات بھی چھوڑے والی تے گزری صاحب ریاں دی، خبر لے آوے کون محمد سجنا دور گیا دی۔ اور رات کی میں گزری، یہ تو پوچھ نبی دی آل کرو کی میں گزری، گزری نہ 11 محرم دا دن چڑھیا۔ یزیدیہ نے امام حسین دا ایک اونٹ ذبح کیتا، اونٹ ذبح کر کے گوشت بنا کے سالن بنا کے جب یزیدی لشکر کھانا کھامن لگا نا وہ سارا گوشت خون بن گیا۔ ایک یزیدی آ کے امام زین العابدین نو کوڑا مار کے کہندا تو سانو دسیا ہی نہیں تیرا اونٹ بیمار ہے، اتنی محنت کر کے گوشت بنا کے سالن بنایا تے ہن بھوک لگی کھانے دا ویلا تے گوشت سالن سارا خراب ہو گیا تو خون بن گیا۔ آپ نے فرمایا میرا تو کوئی اونٹ بیمار نہیں سی۔ انہیں آکھیا تیرا اونٹ ذبح کیتا وہ بیمار نکلے۔ آپ نے فرمایا ظالموں کیڑا اونٹ ذبح کیتا جو؟ کہنے لگا وہ جڑا اونٹاں دی کتار جو 5ویں نمبر تے کھلوتا سی۔ رو کے فرمان لگے وہ ظالموں نے کیوں ذبح کیتا جو دیتے تے بہ کے میرا ویر اکبر مدینی آیا سی۔ رب کے فرمان لگے لو پھر ساڑھے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے، تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا۔ ہن اللہ نے حسین دا کچھ جانور بھی ذبح نہیں ہون دینا، ہن ذبح ہون دیاں باریاں تو ہڈیاں آ گئیاں جو تیاری کر لو۔ نوجوانوں 3 یزیدی کربلا تے میدان چ رہے، امام حسین تے آپ جو رفقا دی لاشاں انجی بکھریاں رہیاں، یزیدیاں نے اپنی لاشاں نو دفن کیتا۔ امام علی مقام دے خیمے نو اگاں لائیاں، امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں تے گلے وچ لوہے دا توق پایا۔ نبی دیاں بیٹیاں نو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا تے پلان تے گدی بھی نہیں رکھی کہ ہڈیاں چبن تے نبی دیاں دیاں نو تکلیف زیادہ ہو گئے۔ اونٹاں دی کتار تے رسول اللہ دیاں بیٹیاں بیٹھیاں او سب تو پچھلے اونٹ تے سکینہ نو جگہ ملی۔ امام حسین دے سر اقدس والا نیزہ امام زین العابدین دے بائیں ہاتھے چ تے دائیں ہاتھے چ اونٹاں دی مہار پکڑائی۔ بخار بھی ہوئے، کربلا دی تپ دی ریت ہوئے تے پیاس بھی ہوئے، بھوک بھی ہوئے، باپ دے جامن دا غم بھی ہوئے، یتیمی دا دکھ بھی ہوئے، پردہ دار رسول اللہ دیاں دیاں قیدن بن جان ہوئے بھی شہزادہ
امام زین العابدین کدے پیراں دیاں بیڑیاں کدے ہتھاں دیاں ہاتھ کڑیاں وال کدے ابو دے سر وال کدے نبی دیاں پردہ دار تھیاں وال ویکھدے کنوں دکھڑے سناواں میری ملت دے نوجوان باپ دے سر چ خون پتر دے چہرے تے پیا ڈگدے اور پچھلی سیٹ پچھلے اونٹ تے نا سیدہ سکینہ بیٹھی تیاں والے کدے اس طرح ہو کے نا اونٹ تے کدے اس طرح ہو کے تے دور نیزے تے بابا دا سر ویکھدی کدھر ابو دا چہرہ نظر آوے قافلہ ٹریا نا تے سیدہ زینب فرماتی ہے پترا ذرا نظارے منو آکھی جاندے جاندے میرے پیری حسین دی لاش کول گزریا جے جاندی وری ویر نو مل جاواں لکیڑا رنگ دیواں بی بی زینب کیتن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی ہلی نوجوانوں جڑے ویلے قافلہ کربلا تے ٹرے آؤ اچانک راہ دے اندر ویکھے کہ کسائی بکری پیا ذبح کردا ہے امام زین العابدین نے ویکھے بابا ہی یاد آ گئے فرماتے نے او کسایا اے بکری نو پانی پلایا کہ نہیں پلایا کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے جانور ذبح کرن تو پہلے پانی پلا کے کری دائی اینوں پٹھے بھی کھلائے نے اینوں میں پانی بھی پلایا فرما دینے ہو کڈے ظالم جانوراں پانی پلا کے ذبح کر دے سانو پیاسائی ذبح کر دیتا جائے حضرت امام زین العابدین روندے جا رہے ایک بابا آگے کہنے لگا بچے رونا تو کو کلا کیا دی نہیں آیا اللہ دا نبی یوسف بھی کیا دی بنے آسی فرمایا بابا منو کہنے رونا اللہ دا قرآن کہندا یعقوب دا ایک یوسف بچھڑے باب یدت عیناہ من الحزن اللہ فرماتا باپ دیاں رو رو آنکھاں نبی نہیں آیا ہو گئیاں فرمایا ہوتا ایک یوسف بچھڑے آسی آبیخ میرے سارے یوسف بچھڑ گئے نہیں فرمایا میں کیوں نہ رواں نوجوانوں میں کیڑا رنگ دیواں فرمایا قید یوسف دی قید عابدی دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں پھر 40 سالہ پچھوں یوسف اے مل پیا باپ تے بائیاں راز قیامت پی کر دے گیا اے میرا باپ جدائیاں راہ چ کیڑی کیڑی منزل آئی کوفے دا بازار ہے یہ وہ بازار سے جتو حضرت سیدہ زینب اپنے ابو دے نال شہزادی بن کے گزری ہے جدو مولا علی نے کوفے نو دار الخلافہ بنایا اج بازار تے ہوئی پر سیدہ زینب کوفے دیا گلیاں جو شہزادی بن کے نہیں قیدن بن کے گزر گیا یزید نے اعلان کروا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھو اس ظالم نے لوگوں نے اے نہیں دسیا کہ نبی دیاں بیٹیاں آ رہی ہیں انہیں آکھیا حکومت دے معاذ اللہ باغی آ رہے ہیں کہ میں لوگوں نے دسا کہ جڑا میری حکومت نہ بغاوت کرے گا نہ خدا آ حال کروں گا لوگ دیکھ رہے لوگوں نہیں پتا نبی دیاں بیٹیاں ایک نا عورت نے اس طرح کر کے سکیاں کھجوراں چھوہارے اس طرح سٹے ایک چھوہارا آ کے نا تے حضرت سکینہ دی گوچ ڈگیا تے آپ ایچ کر کے کھان لگے کنے دنہ دی پوکھ نبی دی بیٹی ہو کھاون لگیا تے سیدہ زینب نے انگلی منہ چ ڈال کے تے کھجور کڈ لی فرما دیا نا سکینہ کدھر صدقہ ہی نہ ہوئے اسی نبی دی اولادہ سیدہ تے صدقہ حرام ہے سارا جگ ساڑھے صدقیاں سے پالدہ تے کھجور نکال کے فرما دیا سکینہ دیئے صدقے دی کھجور نہ کھاویں تھوڑی جی پوکھ اور برداشت کر لائے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بڑھ دی رہے گی
زمانے دی امت تیرے نام دے لنگر ونڈیا کرے گی. پر آ جڑی میں گل سنا میں لگا میں تے جدو پڑھی میں ادو بھی تڑپ گیا تے میں جدو زندگی چ بیان کی تھی میں ادو بھی تڑپ گیا. کافی لکوفے دی گلی چ گزریا تے اچانک ایک مائی وڈیری نا اپنے گھر چ نکلی تے لاٹھی ٹیک دی تے ہاتھ وچ سکی روٹی دے 2 ٹکر پکڑے. ٹکر لیا کے نہ تے ایسا کر کے سیدہ زینب دے سامنے پیش کر کے کہہ دیے تیے کیا دنمی ہے پردیشن بھی ہیں تے پکھی بھی لگنی آ روٹی کھا لے. سیدہ زینب او عورت ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر انسان سی. ایڈی سخی عورت جیڑی روزانہ اتنی سخاوت کر دی کہ ایک دن امام حسین ورگا سخی آ کے کہہ لگا ہمشیر بہن ذرا تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ. تے متھا چم کے فرما دیا سونیا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے. او جڑی آپ بڑی وڈی سخیا سی جتے بوئے دے اتے سوالیاں دیاں لائناں تے کھکاراں لگیاں ہوندیاں اج اس بی بی نو نا مائی سکی روٹی دے ٹکر پئی دے. ایک باری سیدہ زینب ٹکراں وال تے ایک باری مائی وال ویکھیا تے مدینہ یاد آیا تے رو پئیاں تے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں. اسی ونڈن والے ہیں. پر آج جڑی اگلی گالے تڑپ جاؤ گے مائی بے کے نا سیدہ زینب فرما دیئے دھیے تو کون ہے. تو سیدہ زینب رو کے فرما دیا اماں جڑے پردیسی تے کہہ دیا ہونا انہوں دیا ذاتہ نہیں پوچھی دیا. مائی کہنے لگی دیئے میں ہمیں نہیں پوچھا میں نے تیری آواز چونا مدینے والی فاطمہ دی خوشبو آئی. جنے مہینے دے بعد پردیساں جو ماں دی گل آئی تے سیدہ زینب تے چیخ مار کے رو پئیاں. فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے. مائی کہنے لگی نہیں دیئے کی دسا جدو میں جبان سا مدینے بس دی رہی نبی دی بیٹی زارہ دے گھر نوکری کر دی رہی سیدہ زارہ دے پردن تھون دی رہی. ایک دن نبی دی بیٹی میرے قریب ہے کہ پوچھے بی بی کتھے دے رہنے والی ہیں. میں آکھے سیدہ میں کوفے دی رہنے والی ہوں. نبی دی بیٹی سیدہ زارہ کی تار رو پئیاں. میں پوچھے سیدہ رو دیاں کیوں. فرما دیا ہے مائی تیرے سمجھ جیون والیاں گلوں تے سیدہ فرما دیا جے کوفے تے رہنے والی ہیں تے مائی ایک ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چوں ایک پردیسیاں دا قافلہ گزرے گا. انہاں پردیسیاں تے قیدیاں نو پانی پلا دیں انہاں نو کھانا کھلا دیں. درد کی دی سیدہ تسی کیوں فرما دیا مائی تینوں بیلا دس دے گا. سیدہ زینب روئی جا رہی ہوں تے مائی کہنے لگی سیدہ آج میرے کل روٹی تے کوئی نہیں سکی روٹی دا ٹکر لے آئی ہوں. سیدہ زینب فرما دیا نے اماں اس ویلے دی کوئی ہور گل سنا دے. کہنے لگی ایک دن میں نبی دی بیٹی تے کول بیٹھی ساؤ تے سیدہ نے فرمایا او میٹی زین بیٹی زینب نو لوریاں دے میں نکی جی زینب نو لوریاں دے دی رہی ہوں. سیدہ زینب چیخ مار کے فرما دیا نے اماں میرے چوہے میں فاطمہ دیا خوشبوئیں نہیں ہوندیاں. میں نبی دی ہوئی بیٹی زینب مائی دی چیخ نکل گئی قدم پھڑ کے کہنے لگی ربا کڑے دن وکھائے نہیں کنا سیدہ دیاں دے نام لوگ بازار چ نہیں سن لیندے. اے ظالم نبی دیاں نہ بیٹیاں نو بازاراں چ لے آئے نے. کہنے لگی سیدہ نہ کوفے دے رہنے والی ہوں پر میرا قصور کوئی نہیں. نبی دی دیا میرے لیے دعا کری جاؤ. سیدہ زینب نے جھولی پھیلا لی عرض کی تھی ربا انہیں پردیسا جو سانو اپنا پرونا بنایا ہے قیامت نو انہوں ساجا پرونا سمجھ کے معاف کر دیں. اس مائی نے چیخ ہماری او دی روح آپ دے قدمہ کی پرواز کر گئی. اے ملک جنا تھی شرما کر دے تے رب کرے بڑے آیاں قیدی بن کے شام
چلیاں او علی دیاں جائیاں یحییٰ نام دا یہودی اپنے چھت تے بیٹھ کے نا تورات دی تلاوت پیا کرے اپنی برادری دا نمبردار سی اچانک کو کنا چنا قرآن پڑھن دی آواز آئی میں قرآن پڑھا تو انہوں لطف آوے کو قاری قرآن پڑھے لطف آوے عالم قرآن پڑھے لطف آوے اساں تے کسے حافظ قاری عالم کو پڑھیا ہے وہ کڈا کو سونا پڑھدا ہوئے گا جنہیں اس امی کو پڑھیا جڑی امی نے محمد تو پڑھیا سی جد حسین قرآن پڑھے انہیں ارد گرد دیکھا ایڈی مٹھی آواز نہ کون قرآن پڑھتا انہیں دیکھا کہ ایک سر جا رہا ہے وہ دی چھت دے برابر انہیں سوچا ایڈا لمبا قد کی دے کہ چھت دے برابر تے قرآن پڑھ رہے انہیں دوڑ کے آ کے زمین وال دیکھا تے او دے قدمہ تھلی زمین نکل گئی کہ سر تے ہے نہیں تے وجود کوئی نہیں وہ لب ہل دینے تے قرآن دی آواز آ رہی امام حسین دے لباں چو اس آئے دی آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اے آیت امام حسین دے لباں تے تھی اس ویلے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ وہ دوڑ کے امام زین العابدین دے قدم پھڑ کے تے کہنے لگا اے کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے رو کے فرما دے کدے مدینے والا ہوندہ سی تے قیامت تک کربلا والا حسین بن گیا ہے انہیں قدم پھڑ کے آکھیا تسی او سیدو جڑے مدینے والے علی دے پتر ہو فرمایا ہاں وہ تڑپ گیا امام زین العابدین دے قدم پھڑ کے کہندہ تینوں اپنے بابے دا واسطے میں نے اپنے نانے دا کلمہ پڑھا فرمایا کیوں ہویا کی کہنے لگا تسی تے نیزیاں تے بھی قرآن پڑھ دے تے تواڈا نانا سچا نبی ہے نا انہیں کلمہ پڑھیا تے اپنی ساری برادری کٹھی کر کے کہنے لگا آ جڑا نیزے تے قرآن پہ پڑھ دینا میرے برادری دے نوجوانوں اے میرا مرشد ہے تے میں انہ دا مرید آ جڑے یزیدی نے نا میرے مرشد تے کیتا ظلم تے اے ساڑھے شہر دی گلی چپے گزر دینے ظلم کر کے ساڑھے مرشد تے اسی بدلہ نہ لے لئے ساری برادری تلوارہ لکے شہر سارا امڑ آیا کچھ یزیدی قتل ہو گئے کچھ دوڑ گئے امام حسین دا سر اقدس بھی نال لے گئے تھر تھلی مچ گئی پورے بازار وہ یا نام دے یہودی نو جاندہ جاندہ وہ جڑا نو مسلم سی نا انہیں ایک یزیدی تلوار مار کے تے زخمی کر گیا انہیں قدمہ چا امام زین العابدین دے سر رکھیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونے میں ٹور چلے ہوں بھائی جدو قیامت دن آوے تے اپنے نانے کے میری سفارش کرے آجے میں اب ایک لو مرشدو تو آڑے قدمہ تے جان دے کے چلے آجے نوجوانوں سے یحییٰ نے چیخ ماری میرا ایمان کہندہ روح بھی جاندیا کہندی ہوئے گی لے سجنا اساں توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدا کی میں ایڈی لمبی تقریر کدے کیتی تے نہیں جی میں سنا دینا لے سجنا اساں توڑ نبائی کہ جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی یزید نو پتہ چلیا تو انہیں آکھیا ان شہران چو نہ گزرے جنگلان چو گزرو ایک تے سفر لمبا ہوئے نبی دیاں دھیاں نو اور تکلیف ہو گئی جنگل چو گزرے جنگل چو رات نو قیام کی تا سنو گل ابو الخنوق ایک یزیدی فوجی سی وہ دی ڈیوٹی لگائی کہ آج رات تو امام حسین دے سر دا پیرا دینا کہ انہوں کوئی لے نہ جاوے مت یزید کو کدھر جا کے او انعام لے لوے ابو الخنوق کہندہ کہ سارے یزیدی جنگل چ سو گئے تے کہندہ میں ایک گرجا دیکھیا عیسائیاں دا گرجا تو دی دیوار نال اس طرح کر کے نیزہ لگا کے نا تے دیوار نال ٹیک لگا کے بیٹھا تے سو گیا تے خواب وچ کی ویکھدا
کہ ایک فرشتہ آ رہے تے فرشتہ کہہ رہے ہٹ جاؤ نبی پاک آ رہے ہیں. کہندے میں خواب وچ دیکھیا عجیب طرح دا رش نوری مخلوق تے آوازاں دے رہی ہٹ جاؤ نبی پاک آ رہے. نبی کہندے میں ویکھیا نبی پاک آ رہے سواری تے دوڑ کے تے ابو الخنوق کہندے میں خواب وچ نبی پاک دے قدماں تے ڈگ پیا تے عرض کیتی یا رسول اللہ میں بھی تہاڈا امتی ہاں جی میں بھی تہاڈا غلام ہاں. ایک فرشتے زور نہ تھپڑ ماریا منہ تے آکھیا ہے تو یزیدی تے دعوے نبی دا امتی ہون دے کرنا. جدو تھپڑ لگیا نا تے ابو الخنوق نے کہندے میری اکھ کھلی تے او جتھے تھپڑ لگیا سارا چہرہ کالا ہو گیا جل گیا. اکھ کھلی تے ویکھیا کہ اس گرجے دا پادری سامنے کھڑے تھے انہاں امام حسین وال ویکھی جا رہے تھے. امام حسین قرآن پہ پڑھ رہے. ابو الخنوق نو کہنے لگا کون ہے؟ کہنے لگا جا جا ایک معذلہ باغی ہے حکومت دا باغی جنگ کر کے آئے ہیں تو دا سر لے کے دربار یزید چلے آئے. وہ پادری ایک باری ابو الخنوق دے کالے چہرے وال تے ایک باری حسین دے نوری چہرے وال ویکھ کے کہنے لگا لعنتیا لعنت تیرے چہرے تے وسدی ہے نور او دے چہرے تے وسدا ہے تے باغی اونوں پیا کہنا جنوں تو باغی پیا کہنا مینوں تے مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے. مینوں تے مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے. سچی دس کون کیا لگا کسی نو دسی نہ ساڈے نبی دا پتر حسین ہے. اس پادری آکھیا لعنت تیرے تے. کیا لگا سارے ساتھ حضرت عیسیٰ علیہ السلام دے گدے دے پیر دا کھورے گدہ نہیں گدے دے پیر دا کھور جدے تے حضرت عیسیٰ سواری کر دے سکتے تے کہندا سی ہر سال اس گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے ہیں. اسی تے اپنے نبی دے گدے دے پیر دے کھور دا ادب کرنے تو اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا. کہنے لگا 10 کنے پیسے لینے نہیں اج دی رات حسین دا سر منوں دے دے. انہیں آکھیا پیسے علی تے سارا کچھ کیتا 80,000 درہم چ سودا ہو گیا. ابو الخنوق نے امام حسین دا سر اقدس دیتا. اس پادری نے جا کے سر اقدس دی زلفاں دھوئیاں کربلا دی ریت صاف کیتی خون مبارک صاف کیتا. امام حسین دا سر تھال چ رکھیا. ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تے او دی ساری برادری سامنے بیٹھ کے سن دی رہی. صبح ابو الخنوق نے دروازہ کھڑکا گرجے دا کہندا سودا ختم ہو گیا پیسے بھی دیو تے سر بھی دیو. انہاں 80,000 درہم دیتے نال امام حسین دا سر دیتا تے نہ بولے. او پادری نبی پاک دا کلمہ پہ پڑھے. انہیں آکھیا او تو کلمہ کیوں پڑھنا ہے؟ کہندا لانتیا تو تے کسے کولوں سن کے پڑھیا ہوے گا مینوں راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے. کہنے لگا ویکھ لو تساں کلمہ پڑھ کے سر اتار لیا اساں لتھا سر ویکھ کے کلمہ پڑھ لیا. میں کتاب آج پڑھیا جدو یزیدی 80,000 درہم تقسیم کرنے لگے نا تے او سارے درہم ٹھیکریاں بن گئے. نہ دین رہا تے نہ دنیا رہا. اگلا جنگل آیا. اگلی گل میں جلدی اس واسطے ہن سنا رہا وقت بڑا ہو گیا. یزید ایک فوجی سی دا نام سی خولی. ابن سعد نے کہنے لگا کہ اے قریب جنگل دے میرا گاؤں ہے تے میرا گھر ہے تے میں اپنے بچیاں نوں ملاواں تے جو حسین دا سر منوں دے دے اپنے گھر لے جاواں حفاظت بھی ہو جائے گی. لے کے گیا ادھی رات ویلے پہنچیا بچے ستے بیوی ستی. انہیں تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور چ رکھ دیا. جا کے لانتی لیٹ گیا. بیوی بڑی عبادت گزار سی. پھر تہجد دی نماز پڑھتے نے دیکھا تندور چ اگ دے شعلے پہ نکل دے. اس بی بی نو خیال آیا میں تے تندور بجھا کے ستی سی. انہیں دوڑ کے آ کے جدو ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ نہیں حسین دے متھے دے نور دیاں لاٹاں پئیاں نکل دیاں نے. اس بی بی نے ویکھیا تندور وچ ایک عجیب دنیا آباد ہے. انہیں ویکھیا حضرت سیدہ فاطمہ الزہرا امام حسین دے سر کول بیٹھ کے پئیاں روندیاں نے. اما خدیجہ الکبریٰ حسین دی نانی پئیاں روندیاں نے. حضرت بی بی ہاجرہ رو رہی ہیں. عجیب دنیا اس تندور دے اندر آباد ہے. وہ دوڑ کے کمرے چ گئی تے ویکھیا شوہر ستا منہ تے زور نہ تھپڑ مار کے تے کہندی ہے وے لعنتیا کتھوں آیا؟ کہنے لگا میں بڑے دنوں دا تھکیا سفر تو آیا جنگ کر کے باغیاں نال معذل آیا تے مینوں سوواں دے. کہنے لگی لعنتیا کنہاں نوں باغی پیا کرنا؟ او ویکھ ساڈے گھر محمد دی فاطمہ روندی آئی ہے. او ویکھ اماں خدیجہ پیاں روندیاں نے. او ویکھ بی بی ہاجرہ رو گئیاں. کہنے لگی او ویکھ حسین دی نانی ساڈے گھر روندی آئی ہے. کہنے لگا تو حسین نو کیویں جاننی؟ کہنے لگی لعنتیا یاد کر پچھلے سال میں حج کرن مکے گئی سا. کہندی میں حجر اسود دا بوسہ لین گئی تے رش بڑا تے میں پیچھے ہو گئی تے میں ویکھیا کہ اچانک ایک نوری چہرے والا کعبے چ آیا تے لوگ حجر اسود چھڑ کے اودے قدم چومن لگ پے. تے میں پوچھیا لوگو آ کون ہے؟ لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا؟ میں کہیا نہیں پتا. کہنے لگے اے او حسین ہے جڑا نبی دے موڈیاں تے کھیڑدا رہیا ہے.
حجر اسود نو تے نبی نے 2-4 باری چومیا، انہوں نبی نے 8 سال چومیا ہے۔ وہ بی بی کہنے لگی جا وے لانتیا، میں قیامت دوزخ چ نہیں جانا، تیرا میرا کوئی رشتہ نہیں۔ خولی بیوی دے پیچھے دوڑیا، کہنے لگا کتھے چلی، اپنے بچیاں دا خیال کر۔ مڑ کے کہنے لگی تو نبی دے بچیاں دا خیال نہیں کیتا، میں تیرے بچیاں دا کی خیال کراں۔ اس عورت نے چھڑے اپنا خامن تے بچے تے گھر جا کے جنگل وچ کدھر تسبیح پکڑی تے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی۔ میری ملت دے نوجوانوں، او سویرے خولی آ کے سر دیتا امام حسین دا تے ابن سعد نو کہنے لگا میرا دین بھی گیا تے میری دنیا بھی گئی۔ نوجوانوں، جد امام حسین دا سر اقدس یزید دے دربار چ پہنچیا نا تے یزید دے ہاتھ وچ اس ویلے چھڑی سی، انہیں چھڑی امام حسین دے لباں تے زور نال ماری۔ ایک حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرما دے لانتیا نہ مارے نہ ہونٹن میں نبی نو چوم دیاں ویکھے۔ یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دینے سے۔ فرما صحابی دا ادب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا محمد دے موڈے تے کھیڑ کے جوان ہویا۔ امام زین العابدین نو بیڑیاں پا کے پیش کیتا گیا تے یزید ڈھول بجا کے کہنے لگا آ ویکھ تیرا ابا ہار گیا، میں جت گیا، میرے ڈھول پہ واج دے، آ ویکھ میرا تخت تیرے باپ دا سر تھالے چے۔ امام زین العابدین چپ کر کے کھڑے، اذان دی آواز دمشق دی جامع مسجد چو اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی۔ بیڑیاں چھنکا کے فرماتے نے اذان دین والے آ تینوں اب محمد دی قسم ایتھے چپ کر جا۔ وہ چپ کیتا تے آپ یزید وال ویکھ کے فرماتے نے اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تے تواڈا یہ۔ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا۔ کہندا او کیویں؟ فرمایا میرا باپ کو تیرے تخت واسطے لڑیا ہے۔ فرمایا جڑا نبی دے موڈے تے بیٹھ جو نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا؟ فرمایا میرا تے بابا کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے وے۔ تے یزید کہندا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاہتا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے، مسجد بند ہو جائے، اسلام بند ہو جائے، قرآن بند ہو جائے۔ فرمایا حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا تیرے ڈھول تے شام ویلے بند ہو جانے تے تخت کل مٹ جانا، ساڈے نانے دی اذان اج بھی ہو رہی ہے، ساڈے نانے دی اذان کل بھی ہونی ہے تے ساڈے نانے دی اذان قیامت تک ہوندی رہے گی۔ تے جب تک مسجد مینار چوں اشہد ان محمد رسول اللہ دی آواز آندی رہے گی تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا۔ ہار دے اونے جنہ دا نسب العین ہار جائے تے جت دے اونے جنہ دا نسب العین جت جائے۔ یزید چاہتا سی اذان بند ہو جائے، حسین چاہتا سی اذان ہوندی رہے۔ یزید مٹ گیا، اذان اج بھی ہو رہی۔ اذان جڑی ہونی ہے نا فجر دی، اس اذان نے دسنا ہے، یہ اذان دس رہی کہ آ جڑی اذان ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے۔ یزید دے نکارے بند ہو گئے، آوے حسین دے نانے دے نکارے پہ واج دے۔ حسین نے دسیا کہ یزید ہار گیا، حسین جت گیا۔ نوجوانوں قافلہ لٹیا جدو مدینے آیا، ہائے ہائے اس ویلے مدینے قیامت جدو بی بی آ کے سیدہ زینب نے پوچھ دیا سن امام حسین کتنے ہیں؟ سیدہ زینب فرما دیا ٹھہر جو پہلے نانے نو تے سنا لما۔ آکے نانے دی قبر دے سیدہ زینب تے زین العابدین لیٹ گئے، سارا واقعہ کربلا سنایا، او میں سنایا تے ہاتھ روندہ لے آئی تے جدو امام زین العابدین سنایا ہوگا جنہ اکھی کربلا دا واقعہ ہوگا۔ پر آؤ میں تانوں آخر تے کربلا والے دے آخری پیغام سنا کے جاواں۔ امام زین العابدین دے اتے مدینے کو او بھی دور آیا جدو خلیفہ عبد الملک بن مروان اس ظالم نے امام زین العابدین نے ایک مرتبہ پھر قیدی کیتا۔ آپ جیل چ گئے نا تے ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں، آپ دا شاگرد امام زہری آپ دے نال قید سی تے رات نو نا جیل دے کمرے چ بیٹھ کے کہندا حضور تسی سید تے میں غلام تے بیڑیاں تانوں، اب بیڑیاں منوں پہ نہ میں غلام ہاں تسی آقا ہو۔ امام زین العابدین نے انج کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں تے زہری ہاتھ جوڑ کے کہندا سونیا ایتھے تے اکھ دے اشارے نال توڑ دتیاں۔ اوتھے کربلا چ بیڑیاں پا کے ٹرے سو کوفے گئے تے کوفے تے ٹرے تے ملک شام یزید دی جیل تے قید خانیاں تک کوڑیاں تے او کھاندے تے او بیڑیاں چ ٹر گئے۔ سن امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے، اوتھے او دی میری گل ہو رہی سی۔ امام علی مقام نے امام زین العابدین نے مدینہ دے باہر کلی پالے۔ میں او گھر ویکھ کے آیا مدینہ شریف اج بھی موجود ہے۔
दिन भी रोंदे सन ते रात भी रोंदे। एक दिन दरवाजा खड़किया, फरमाया कौन? बारू आवाज़ आई, हुजूर मैनू फलां चीज़ चाहिए। फरमाया आके लै जा। वो लैके टुरिया ना गठड़ी बना के, जदों दरवाजे च जाके मुड़ के कहता ज़ैनुल आबिदीन मैनू पहचानिया कौन आ? फरमाया जदों पहली बार मेरे दरवाजे ते आया सा मैं उदों भी तेनू पहचानिया सी। कहंदा मैं कौन आ? फरमाया जदों करबला च मेरे अबू हुसैन की लाश दे घोड़े पे दौड़ते सन ना, एक घोड़े ते तू बैठा सा, तू यजीद दा फौजी है, मेरे बाबा दा कातिल है। कहने लगा तेनू पता है मैं तेरे बाप दा कातिल हाँ, पर मैं ते तेरे बूहे जदों सवाली बन के तो मैनू खाली कदे भेजिया ही नहीं। सुनो करबला वाले दा पैगाम। फरमाया आज ते तुहाडे ते साडे च फर्क है। फरमाया मदीने तू साडा परौना है, करबला च असीं तेरे परौने सा। अपने बड़ियां तो जो तू सीखिया तू कीता सी, अपने बड़ियां तो जो मैं सीखिया वो मैं करी जा रहा। आए करबला वाले दा पैगाम। हाद खान साहब ने मैनू आख्या सी कि वो शेर मैं रोजाना सुनना, वो जरूर सुनाया जे, मैनू याद ना रहा, हुण मैं सुना देवां भाई सारे नू। उच्चा बोलो सुभान अल्लाह। अरबंद सुल्तान ने फरमाया चढ़ वे चन्ना चन्ना चलना, चढ़ वे चन्ना वे करे रोशनाई, तेरा जिक्र करें तारे वो गलियां दे बिच फिरन निमाने, ए लाला दे बंजारे वो गुफे दा बाजार नबी दी आल है, ए गलियां दे फिरन निमाने, ए लाला दे बंजारे ओ शाला मुसाफिर ओ कोई ना थी वे, एक कख जिना थी बारे ओ शाला मुसाफिर कोई ना थी वे। ओ लोगों नबी दी आल कदे कूफे दी गलियां विच, कदे दमिश्क दियां गलियां च कैदी बनया नहीं वेखिया। पीरे बाहों फरमांदे नहीं ए शाला मुसाफिर कोई ना थी वे, एक कख जिना थी बारे उतारी मारे उड़ाओ ना बाहू, असी आपे उड़न हारे। शाला मुसाफिर कोई ना थी, कख जिना तो पारे हो। शाला मुसाफिर, शाला मुसाफिर कोई ना थी वे, कख जिना की बारे हो। ताड़ी मार उड़ाना बाहू, असी आप ही उड़न हारे हो। करती है पेश आज भी शहादत हुसैन की, आज़ादी हयात का ये सरमदी उसूल। चढ़ जाए कट के सर तेरा नेज़े की नोक पर, लेकिन यजीदियों की इतायत न कर।